آہندی پئی آ کہ آہدا رنگ ویکھ کنا سڑ سڑ تے کولا ہویا پیا، جی کالی بٹ آوندا نا، اوہنوں میں آہنی آ جیہڑا جمعرات نوں خرچہ ڈیوے، پہلے مینوں 1000 والی کریم لے دیوے تے بعد ایہہ سودا پتا گھر دا لیان تے دیوے مینوں۔ کریم ہوسی تاں میرا رنگ چٹا ہوسی۔ بلے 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 بلے، کیا منہ پٹی بیٹھی ہے؟ میں منہ نہیں پٹی بیٹھی ہاں۔ آسی مینوں ٹکری آئی، بازار جاندی پئی آئی تے مینوں آہندے آہدا رنگ ویکھ کنا سڑا پیا ہے۔ تے میں اوہنوں ایہہ گل کیتی کہ میرا سائیں آندا ہے نا اج کم کر تے، تے میں اوہنوں آکھساں پہلے مینوں 1000 دی کریم لے دے تے بعد وچ گھر دے سودے پورے کریں۔ کریم دی پئی رہوے تے کھاون پیون دی بس پئی رہوے۔ کم کراں تے میں کراں، اٹاں کڈھاں میں کڈھاں، ٹوکی لاواں میں لاواں۔ ایہہ کی سارا کم میں ہی کرنا۔ پتر کدے؟ وڈھن دی تریک دا پیڑ کوئی نہیں، تینوں آکھی جتنا چل تے پیڑ بنا آوے۔ کی کراں، میرا پتر ہک دا ہکو ہے، میں اوہنوں کم آکھدی کوئی سوہنی نہیں لگنی ہے، ٹھیک ہے؟ میں ایہو نہیں کہ میرا ہکو دا ہک پتر ہیگا، اوہنوں میں کم آکھاں تے میں چنگی نہیں لگنی آ۔ تے نہ میں اوہدے کول کم کرایا کر، تینوں تاں حیا آندا ہی نہیں ہیگا ذری جنا ہی۔ پتر ہے تے مینوں توں ہی کوئی نہیں تے بکواس ساڈی گھٹ مار، میرے پتر نہ کم کم آکھیں پیا۔ میری ماں وی ایویں آہندی ہوندی آئی۔ تے آ ویکھ کے تے توں مینوں چیڑی کھلوتی ہے۔ ٹوکی لا آونا، اٹاں کڈھ آونا، گھانیاں بھے آونا۔ تے ہن پرنی گیا، سارا کجھ تینوں کرنا۔ آیا کھڑا بیماری دی۔ 500 روپیہ دے۔ اج دے بدام، میں صبح دے بدام کون، کبوتر نوں بدام کھوانے۔ لے دے اینوں ایتھے 500۔ تے دے تے تینوں کیہڑا لئی گھرے رہ تے ہی اینوں تمیز سکھائی ہے توں۔ ہور تینوں کم کوئی نہیں آ۔ او 500 روپیہ ہی منگا، میں کیہڑا گاں منگ لئی ہے کہ تسی آپس وچ گھروں نہیں لگ پئے جے۔ لئی گھرے رہ تے ہی اینوں تمیز سکھائی ہے توں۔ ہور تینوں کم کوئی نہیں آ۔ مینوں پیندا آ سنا دتی، تیرے منہ چ میں فیڈر دتا، جیویں توں مینوں کلاماں کردا ای تے تیرے پتر دے منہ چ میں فیڈر دتا۔ جیہو جے توں ہے اوہی تیرا پتر ہیگا۔ پتر میری لے گل من تے اج دی دیہاڑی اٹاں جوڑ لے تے شامی میرے کول 500 روپے توں لے لاویں۔ دیہاڑی آپاں اوتھے لاویں تے 500 روپے شامی توں لے لاویں میرے کولوں۔ میں جوڑ لینا تے آ پیو نوں بدام کھوا لویں، اندر چھلے پین نی۔ چنگا ٹک تے اینوں کھوا لویں۔ اینوں جیہڑے بدام میں اج کھواساں نا، ساری زندگی توں یاد۔ چلو مڑ توں نہ کھواویں، میں وی اٹاں ہن کوئی نہیں جوڑنی ہے۔ سکھی آ، میرا تے دل کردا وی ایندے میں کھبا توں پھڑاں تے اڈا چھڈاں۔ اڈاویں نہ پیا، تیرے ایویں منہ اتے ٹھکساں، مڑ لوکی کی آکھسی کہ پیو دے ماری کھلوتا ہیگا۔ او میرا پتر، او تے میرے منہ ٹھوکی کبوتر مگر۔ کبوتر دے وچ اوندی جان ہیگی، تینوں نہیں پتا ہیگا۔ اٹاں جوڑیا آخر دی۔ ہن ایہو جیہا کوئی اللہ بہانہ بناوے، کم ہی نہ کراں، گھرے ویہلا منجیاں تروڑاں، تے گھرے عزت ہی ہووے۔ کی حال ہے چکدو؟ ٹھیک حال ہے۔ واہ واہ، کیویں گرمی وچ کھپا کھڑا ہے؟ او مینوں گھروں چکا ہے نا، میں کوئی ایویں شوق توں نہ لگا کھڑا، مینوں مجبوری ہیگی۔ توں کوئی کھچر ہے، تینوں بئی چک چھڈیا نہیں۔ میری اک صلاح منے، اگر منے تے تینوں دینا صلاح اک۔ اے صلاح تیری نے مننی تے ہور مننی کیندی؟ ایدے گل تے سن، میں آہنا آسے پاسے کوئی ہور بندے نہ سن لوے، تھوڑے جیہے نیڑے ہو۔ ہاں۔ جس ویلے میں تیری عمر وچ آسوں نا، ہاں۔ تے کم کم کدے نہیں کیتا۔ ہاں۔ پتہ ہے کیویں؟ ہاں۔ اس عمر وچ مینوں جن پے جاندے ہن تے ماں پیو میرا آہندا بئی چھوہر نوں جن پے گئے، میرے کول نہ کم لیندے ہن تے ویہلا رہندا سوں۔ ابیل تاں کوئی بہانہ مار کے مینوں جن پے گئے، میں تیرے ماں پیو نوں جا تے آہنا بئی چکدو نوں جن پے گئے تے اونوں جا تے چا لو۔ توں ایتھے لیٹ جا۔ میں لیٹ جانا۔ تے مڑ پوری زندگی تیرے کوئی کم لے جاون تے میرا منہ کالا چ کرے۔ توں میں مکر ویکھیں کیویں ماردا۔ دیکھ، میں ہنے جا تے تیرے ماں پیو نوں دسنا، توں مکر مار۔ چلو۔ ٹھیک ہے، میں مڑ جانا۔ ٹھیک ہو گیا، جا۔ واہ واہ، چنگا اے، چنگی صلاح دے گئی۔ 2 منٹ لیٹنا ہی پوسی۔ مڑ کپڑے شپڑے چھنڈ لیساں تے ساری زندگی سنور جاسی میری۔ او کالی بٹ، بیٹھا ہے؟ ہاں ہاں، بیٹھے آں، آ جا اگاں۔ مڑ بھونک تے اراں، گل سن۔ میرا بھائی، تیرا آودا گھر ہے، کوئی ایسی گل نہیں، آ جا میرا بھائی، اگاں آ جا۔ چلو مہربانی، میں آوندا پیا۔ آ جا منہ چا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی اکرام، کی حال ہے؟ آ بہہ، پرڑے ہو بب، بندہ کمندہ ویکھ لیا کرو۔ بہہ بھائی۔ اچھا۔ دس کیویں آیا، حکم سٹ۔ حکم اللہ دا ہے۔ تینوں اک صدمہ دیون آیا، میرے پتر نوں جن چمبڑ گئے، اونوں اٹاں جوڑدا پیا، دوپہر the time آ، وروڑا آیا تے اونوں جن چمبڑ گئے، تے لیٹا پیا ہے۔ تے میاں پتر نوں جا تے چا لو، میں صرف تہانوں ایہہ آکھن آیا۔ آ لیا میرا پتر مر گیا، کالی بٹا، میرے پتر نوں کچھ ہو گیا تے میں تینوں چھڈنا کون۔ چل اکرامی جا نال لے چل۔ چل چلیے۔ دفعہ، ہاں، آ جاؤ۔ بھجیے، بھجیے، کاں نہ لگا۔ کھڑے نہیں۔ واہ واہ، گل بنی کھڑی، مینوں لگدا زندگی سنور جاسی۔ چل شروع ہو جا۔ ہاں۔ او کی ہو گیا، کی ہو گیا، کی ہو گیا؟ او چا تے اینوں بہاول پیر کول لے چلو۔ او مینوں نہیں پتا یار، میں دھپ وچ اٹاں گل آ دیکھ۔ اوئے جن چمبڑے کھڑے نے، اینوں بہاول پیر کول لے چلو۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ چھیویں تے روح۔ اوئے نصیبا۔ یار، 15-20 دینہہ ہو گئے، کوئی مرید نہیں آ رہیا۔ کوئی آؤ اے۔ ہاں؟ آؤ اے۔ با مڑ آپاں کٹھیاں تن چار سیویاں دیاں بوجھیاں کٹھیاں پکاواں گے۔ ہاں، ٹھیک ہے، مڑ میں اللہ ہو، اللہ ہو، چھیویں تے۔ او شیم، کی ہو گیا؟ مینوں لگدا ہے کہ باہر آیا کھڑا ہے۔ آون دے، توں مڈھ گھٹ۔ او بابا سیویاں والا بیٹھا ہے۔ آ ویکھ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مرید آ جاؤ۔ آ بندہ آ گیا۔ اینوں جن پئے کھڑے۔ ایتھے سٹ اینوں، ایتھے۔ ہتھ رکھ بابا اینوں۔ چھری چا لیاؤ، چھری چا لیاؤ۔ شیما۔ میرا پتر، تسی جاؤ۔ اچھا۔ جاؤ تسی۔ چلیے اکرام آپاں۔ سیویاں دے پیکٹ لے آؤ۔ جاؤ تسی۔ چلو جی۔ لیاؤ۔ چل، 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 چل۔ شیمی۔ ہاں۔ ادھر آ۔ آ گیا۔ چھرا کتھے، چھرا؟ آ مگر ایتھے۔ ایتھے رکھ۔ ہاڑے۔ کتھے؟ ایندے اُتے دھنی تے رکھ۔ اے لیندا ای۔ نہیں لیندا۔ اے کی؟ بس۔ بس۔ بس، اے نہیں ہلے گا۔ اے کی یار بابا؟ ادھی پدھی، ادھی پدھی، ادھی پدھی، ادھی پدھی، چل سدھی، بوٹیاں نوں سدھی، ادھی پدھی، ادھی پدھی۔ بابا جی، بابا جی، سیویاں آ گئیاں۔ آ بابا جی، سیویاں۔ مینوں لگدا کم بندا۔ ادھی پدھی، ادھی پدھی۔ صحیح ہویا کہ کوئی نہیں؟ ہاں، بابے دے سر سموتھی تے کھوتے سیویاں لیا کے۔ او مریدا، میں تاں دم کر کر تے تھک گیا۔ اینوں آودے ڈیرے تے ہی لے چلو۔ قوالی ہووے گی، ایہہ منڈا صحیح ہو جاسی۔ سندا پیا بھائی، ایہہ پروگرام آپاں نکا جیہا کرساں تے بندہ سیٹ ہوسی۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ چلو۔ چمے گی، ایہو ورد پکا، علی علی، توں کہندا جا، کہندا جا، علی علی، توں کہندا جا، کہندا جا، علی علی۔ جنت تیرے پیر چمے گی، جنت تیرے پیر چمے گی، ایہو ورد پکا، علی علی، توں کہندا جا۔ اچھا۔ تے آپاں اینوں دھونی دینا، بالکل ٹھیک ہو جاسی تہاڈا بندہ۔ اگے توں پیا آہندا بھئی آپاں نوں اتھے حاضری کرنے آں تے بندہ تہاڈا صحیح ہو جاسی۔ یار، ہن حاضری ہو گئی ہے، ہن دھونی تے دینی ہے، نہیں دینی؟ ٹھیک ہو گیا جی، میں دھونیاں منگا لینی۔ جا لے آ۔ آ کے سدھا نہ پیا۔ ایہہ سدھی گل اکھوا سی میرے کول۔ میں مڑ چا لیاواں دھونی۔ ہاں، تے اینوں دئیے تے صحیح کروائیے۔ بابا جی، دھونی آ گئی۔ اور تسی بہہ جاؤ، بابے دا کم ویکھو۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ بابا، مینوں دور کر، مینوں دور کر۔ دس، تیرے چ کی کجھ ہے؟ اے ویکھو بابا، مینوں جن نہیں آندے، مینوں وڑیندے نیں۔ ہاں؟